واسطے ایسال ثواب واسطے اور بخشش واسطے اساں ہاتھ اٹھے بیٹھے ہیں حافظ صاحب قرآن کا حافظ ہے دیکھ ہے یا اللہ ان کے کلام پاک کا صدقہ قرآن پاک کا صدقہ یا اللہ ان کی بخشش فرما چاہ ان کی قبر کو منور فرما چاہ یا اللہ ان کی قبر کو حد نکاح تک فراغ فرما قبر دے اندر حضور علیہ السلام کی شفاعت اور زیارت نصیب فرما چاہ یا الہ العالمین قبر دے اندر بہشتی لباس بہشتی بستر بہجاں ٹھجاں مٹھاں ہوائی نصیب فرماتا یا الہ العالمین قبر شریف دے تمام منازل آسان فرما برزخ دے تمام منازل آسان فرما یا اللہ محشر دیوہار یا اللہ نیکے والا پلڑا بھاری فرما دے نام اعمال سجے ہاتھ وچ عطا فرما دے یا الہ العالمین پر صلاة رسدے چوتے آسانیاں فرما دے یا اللہ ان کی قبر کو منفر فرما اپنے رحمت نال ان کی بخشش فرما اپنے رحمت نال مغفرت فرما یا اللہ اپنی رحمت نال ان کی قبر کو نور علی نور فرما بہت وچ عرف اعلی مقام نصیب فرما یا الہ العالمین حافظ صاحب دے پتران دی حیاتی دراز فرما یا اللہ انہاں دے مال رزق تے کاروبار عطا فرما ہر دکھ تکلیف پریشانی کو محفوظ فرما زمینی آسمانی آفات بلیات کو محفوظ فرما حضور علیہ السلام دی تمام امت دی بخشش فرما یا اللہ حضور علیہ السلام دی تمام امت دی خیر فرما یا اللہ اسلام دا بول بالا فرما یا اللہ جو مسلمان بیمارن شفا کاملہ عطا فرما یا اللہ جو مسلمان پریشانیاں دور فرما